میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ حضور جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اور جناب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا کہ تسی میرا ایک دوست ہے، میرا ایک یار ہے جنہ دا نام حضرت خواجہ ویسے کرنی ہے، انہاں دے کول جانا ہے اور میرا جبہ دے کے انہاں دے کولوں میری امت دے واسطے دعا کروانی ہے۔ تو اس حدیث پاک نو ایک شاعر نے اپنے لفظاں دے اندر بیان کیتا ہے۔ آپ فرماندے نے حکم دتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبہ اویس نو پہچانا، حکم دتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبہ اویس نو پہچانا، تسی کھل کے نبوت دے تارے جا کے ویکھو ہاں میرے پیارے، تسی کھل کے نبوت دے تارے جا کے ویکھو ہاں میرے پیارے، جدو جاؤ یمن پوچھو ویسے کرن، جدو جاؤ یمن پوچھو ویسے کرن، دل دیوانہ میرا جبہ اویس نو پہچانا، حکم دتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبہ اویس نو پہچانا، میرے عاشق دی اے جے نشانی بال بکھرے تے صورت نورانی، میرے عاشق دی اے جے نشانی بال بکھرے تے صورت نورانی، داغ ہاتھ دی تلی جیویں چمبے دی کلی، داغ ہاتھ دی تلی جیویں چمبے دی کلی، قد درمیانہ میرا جبہ اویس نو پہچانا، میرے دل دا او سنگی اے پیارا بیٹھا کر کے دنیا تو کنارا، میرے دل دا او سنگی اے پیارا بیٹھا کر کے دنیا تو کنارا، او دے دے سو صدا آوے ٹھنڈی ہوا، او دے دے سو صدا آوے ٹھنڈی ہوا، دل ربانا میرا جبہ اویس نو پہچانا، حکم دتا نبی اے عمر تے علی تسی جانا میرا جبہ اویس نو پہچانا،
آخری شعر دے اندر میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرما رہے ہیں کہ اے عمر تے علی جبا عاشق نو ادبوں بچا کے میرا اے پیغام دسیو سنا کے جبا عاشق نو ادبوں بچا کے میرا اے پیغام دسیو سنا کے کہنا میرے اویس جی میری امت دے لئی کہنا میرے اویس جی میری امت دے لئی ہاتھ اٹھانا میرا جبا اویس نو پہچانا حکم دیتا جانا میرا جبا اویس نو پہچانا۔ دوستان محترم، حضرت خواجہ ویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ ایک تابعی بزرگ گزرے نے۔ یہ ساریاں شانہ یہ ساریاں عظمتاں کس وجہ تو ملیاں؟ یہ ساری شانہ اور عظمتہ اس وجہ تو ملیاں کہ انہوں نے اپنی والدہ دی خدمت کیتی ہے، اپنی والدہ دے حق ادا کیتے نے، اور میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اے عاشق سن۔ حدیث پاک کے اندر آتا ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اکثر اوقات مدینہ المنورہ تو باہر نکل کے اپنے اس طرح کرتے مبارک دے بٹن کھول کے اور یمن والے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنا چہرہ انور کر کے یہ فرما دے سن کہ مینو یمن دے والوں ٹھنڈی ہوا آندی ہے، مینو یمن دے والوں خوشبو آندی ہے۔ دوستان محترم، حضرت خواجہ ویس کرنی آپ نے صحابی ہون دا جڑا رتبہ ہے اس رتبے نو انہوں نے ترک کر دیتا ہے اور اپنی والدہ دی خدمت نہیں چھڑی، اور پھر اللہ تبارک و تعالیٰ نے یہ انعام عطا فرمایا ہے کہ میرے آقا کریم اپنے صحابہ کرام نو انہاں صحابہ کرام نو جڑے جلیل و قدر صحابی نے جنہاں نو میرے آقا نے دنیا دے اتے ہی جنت دی خوشخبری سنائی ہے، انہاں دے ہاتھ اپنا کرتا بھیج کے اور پھر یہ فرمایا ہے کہ میری امت دے واسطے دعا کرنا۔ حدیث پاک کے اندر آتا ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کل قیامت والے دن اللہ تبارک و تعالی میرے اویس دی دعا دے نال میرے 70,000 امتیاں نو اللہ تبارک و تعالی جنت عطا فرمائے گا۔ دوستان محترم، ایک اس وجہ تو یہ صرف اور صرف اپنے والدین دی اپنی والدہ دی خدمت دی وجہ تو یہ مرتبہ ملیا۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالی سانو بھی اپنے والدین دی خدمت انہاں دا ادب و احترام کرن دی تو